السلام علیکم ناظرین، میں رانا انجم تے تسی دیکھ رہے ہو میرا چینل انجم ٹاکس۔ ناظرین، پچھلے چند مہینیاں توں اپنے پاکستان دی سیاست چ اک ہلچل جیہی مچی ہوئی اے۔ اجے تک وی اوہ سلسلہ جاری اے تے اگے کوئی پتہ نہیں کنی دیر تک اوہ جاری رہے گا۔ اس ہلچل دے وچ اج تھوڑا جیہا اضافہ کیتا اپنے پاک فوج دے ترجمان ڈی جی ISPR نے۔ اوہناں نے اپنے سابقہ وزیر اعظم عمران خان دے جیہڑے دو بیان، جیہڑے اوہناں کافی زیادہ جلسیاں وچ وی کہیا، جنہاں دا سب توں زیادہ شور مچایا، اوہناں دوواں بیاناں دی نفی کر دتی۔ پہلا بیان جیہڑا اوہناں کہیا جی، امریکہ نے ساڈے کولوں اڈے منگے نیں تے میں اوہناں نوں کہیا ایبسولوٹلی not. D G ISPR نے اس بیان دی وی نفی کر دتی۔ دوسرا بیان اوہناں عمران خان دا ایہہ سی، سابقہ وزیر اعظم دا، کہ میرے خلاف سازش کیتی گئی۔ ڈی جی ISPR نے اس بیان دی وی نفی کر دتی۔ ہویا کی کہ اج کجھ پریس کانفرنس ہوئی جیہدے وچ اوہناں کول کافی سوال پچھے گئے، جنہاں نوں تسی تلخ سوال کہہ سکدے ہو۔ اوہناں بڑی تحمل مزاجی نال سوالاں دے جواب دتے۔ جدوں اوہناں کول سوال پچھیا گیا کہ کیا تہاڈے کولوں امریکہ نے اڈے منگے سن، تے عمران خان صاحب یعنی سابقہ وزیر اعظم نے ایہہ کہیا سی کہ میں ایبسولوٹلی not کہیا سی، تے اس وجہ توں مینوں جیہڑا نا وزیر اعظم دی سیٹ توں اتاریا گیا۔ پاک فوج دے ترجمان، مثلاً ایہہ کہ پاک فوج دا ہی بیان آ جاندا، جو ترجمان بول رہیا تے ایہہ اوہناں دا ہی بیان ہوندا اے۔ اوہناں کہیا جی ایہدے وچ کوئی حقیقت نہیں ہیگی۔ امریکہ نے پہلی گل ایہہ کہ ساڈے کولوں کوئی اڈے نہیں منگے۔ بالفرض اگر منگے وی ہوندے تے ساڈا اوہی جواب ہونا سی جو کہ عمران خان صاحب نے کہیا، ایبسولوٹلی not, اسی اڈے نہیں دینے سن۔ اک تاں اس بیان دی نفی ہو گئی، کیونکہ عمران خان صاحب نے ایہہ کہیا سی کہ میرے کول امریکہ نے اڈے منگے تے میں ایہناں نوں not the جواب دے دتا، نفی ہو گئی۔ دوسرا جیہڑا بیان عمران خان صاحب نے کہیا کہ میرے خلاف سازش کیتی گئی، جدوں ایہہ سوال ڈی جی ISPR پاک فوج دے ترجمان نوں پچھیا گیا کہ تسی اک مراسلہ جیہڑا تسی باہر بھیجیا اے تے اوہدے وچ تسی اوہ بھیجن دی کی وجہ سی؟ اوہناں کہیا جی کہ کوئی سازش نہیں ہوئی، ایہہ مراسلے وغیرہ جیہڑے نیں ایہہ عام حالاتاں توں یعنی کہ عام روٹین دے وچ جاری رہندے نیں، تے ایہنوں تسی سازش نہیں کہہ سکدے، ایہہ بالکل غلط بیان اے، کوئی سازش نہیں ہوئی۔ یعنی کہ عمران خان دے جیہڑے دو بیان سن، اوہناں تے بالکل جیہڑا نا اس ڈی جی ISPR نے ختم، یعنی کہ نفی کر دتا۔ اچھا، اس توں علاوہ اوہناں دے بیان ایہہ، اوہناں ایہہ وی کہیا کہ ملک دے ایس ٹائم جو وی حالات چل رہے نیں، اوہدے وچ فوج دا کوئی کردار نہیں، فوج ایہناں حالاتاں چ بالکل ملوث نہیں ہیگی۔ جو وی ہو رہیا جمہوری طریقے نال ہو رہیا، سیاستدان خود ہی کر رہے نیں، یعنی ساڈا کوئی کردار نہیں ہیگا، فوج سیاست وچ مداخلت نہیں کردی۔ اس توں علاوہ اوہناں اک ہور بیان دی نفی کیتی کہ جیہڑا 7 اپریل نوں BBC نے اک جھوٹی خبر چلائی کہ جی 7 اپریل نوں، یعنی کہ جس دن ایہہ وزارت عظمیٰ دی کرسی، عدم اعتماد جیہڑی ووٹنگ ہوئی اس دن، کہ اک ہیلی کاپٹر آیا، اوہدے دو بندے لتھے تے اوہ عمران خان نوں نال لے گیا، اوتھے کوئی گل بات ہوئی۔ اوہناں کہیا جی ایہہ بالکل غلط اے، BBC دی رپورٹ بالکل غلط اے، ایہدے چ کوئی حقائق نہیں شامل کیتے گئے، جھوٹ دا پروپیگنڈا سی۔ تے اس توں علاوہ جی اک جیہڑا اہم بیان، جیہڑا کہ تہلکہ خیز بیان ایہہ وی دتا گیا کہ اسٹیبلشمنٹ جیہڑی نا اوہ اس کم چ ملوث نہیں ہیگی، اوہناں کوئی سابقہ وزیر اعظم نوں کوئی آپشن وغیرہ نہیں دتے، بلکہ وزیر اعظم دفتر توں ساڈے نال رابطہ کیتا گیا کہ جی کجھ مک مکا کراؤ، تے فیر اوہ شرطاں کجھ پیش کیتیاں گئیاں۔ شرطاں ایہہ سن کہ یا تاں ووٹنگ کرائی جاوے، یا اسمبلیاں تحلیل کرائیاں جان، تے یا عدم اعتماد دی ووٹنگ دا جیہڑا اپوزیشن دا فیصلہ واپس لیا جاوے۔ اوہدے وچ اوہناں کہیا جی سابقہ وزیر اعظم نے، اوہناں دے دفتر وچوں ایہہ جواب آیا کہ جیہڑا عدم اعتماد دا ووٹنگ اے اوہنوں واپس لیا جاوے تے اسمبلیاں تحلیل کیتیاں جان۔ اوہناں کہیا جس ٹائم اپوزیشن نال ایہہ رابطہ کیتا گیا تے اپوزیشن نے اس چیز توں انکار کر دتا کہ اسی عدم اعتماد دی ووٹنگ نوں واپس نہیں لواں گے، اسی اگے اپنی ایہنوں جاری رکھاں گے۔ مزید جیہڑا اوہ بیان آئے نیں اوہدے وچ ایہناں عمران خان صاحب دے مکمل بیاناں دی نفی کر دتی گئی۔ تے اگے دیکھو ہن کی حالات وغیرہ پیش آندے نیں، کیونکہ ایس وقت اپنے ملک دے حالات کافی سنگین صورتحال چوں گزر رہے نیں۔ ہاں، ڈالر دی قیمت جیہڑی اوہ بالکل ڈاؤن ہو رہی، روپیے دی قدر جیہڑی نا اوہ ودھدی پئی اے۔ اس توں علاوہ اک تھوڑی جیہی تعریف اپنے پرائم منسٹر شہباز شریف صاحب دی۔ دیکھو جی، تنقید اپنی جگہ ہوندی اے، سیاست اپنی جگہ، تہانوں اگر کوئی بندہ اچھا نہیں لگدا، ٹھیک ہے جی، تسی اپنے آپ تک رکھو، لیکن اگر کوئی بندہ اچھے کم کردا تے اوہدی تعریف وی کرنی چاہیدی۔ مثال طور تے ایہناں دناں چ شہباز شریف صاحب دیاں پھرتیاں جو کہ اوہناں وچ پہلے توں موجود نیں، ایڈمنسٹریٹو اوہ بہت ہی کمال دے نیں۔ اس چیز توں کوئی انکار نہیں کر سکدا۔ کوئی وی پروجیکٹ شروع ہوندا ہے، اوہنوں تعمیر مکمل کران وچ اوہناں دی بہت بھج دوڑ ہوندی، باقاعدہ خود پچھے اوہ افسراں دی انکوائری کردے نیں، عملے دی انکوائری کردے نیں۔ ایہناں دناں وچ کافی زیادہ اوہ افسراں، سرکاری افسراں دی، پرائیویٹ افسراں دی کافی شامت آئی ہوئی، کیونکہ شہباز شریف صاحب خود ہر چیز دا جیہڑا نا اوہ لے رہے نیں، نوٹس لے رہے نیں۔ تے امید ہے کہ ملک جس طرح ڈالر دی قیمت ڈاؤن ہو رہی ہے، ملک اپنا اچھے حالات دی طرف گامزن ہو جائے گا۔ لیکن فیر وی خدارا گزارش ہے تمام سیاستداناں اگے کہ مہربانی کر کے بجائے اک دوجے تے بلیمنگ کرن دے، اک دوجے تے غدار کرن توں، اس ملک دے بارے سوچو۔ تے عوام نال وی میرا عوام نال وی تھوڑا شکوہ ہیگا کہ خدارا ایہہ سیاست دی وجہ توں اپنے یاراں دوستاں نال نہ لڑیا کرو، کیونکہ ایہہ سیاست اک سائیڈ تے رہ، یعنی خون دے رشتے جیہڑے نال نال چلدے رہندے نیں۔ تے خدارا، خدارا سیاست دی وجہ توں اپنے یاراں دوستاں نال، اپنے بھیناں بھراواں نال نہ لڑو۔ ایہہ بہت بری چیز ہے، ایہدے توں بچ کے رہو۔ اپنا نظریہ، اپنی تنقید اپنے تک حد رکھو، دوسرے تے مسلط کرن دی کوشش نہ کرو۔ ہر چیز نوں سمجھان دا کوئی طریقہ ہوندا ہے۔ اجے کل ہی میرے اک بہت ہی پیارے دوست محمود بھائی صاحب نال میری گل ہو رہی سی تے اوہ کہہ رہے سن کہ اوہناں دے کوئی دو دوست نیں، بڑے جگری یار سن تے اچھا تعلق سی اوہناں دا، لیکن اج اوہناں دی نوبت ایہہ آئی کہ اک دوسرے دی شکل دیکھنا پسند نہیں کردے، گالم گلوچ تک پہنچ گئے نیں، روابط ختم ہو گئے نیں، خاندانی طور تے لڑائی پے گئی۔ وجہ صرف ایہہ بنی ہے کہ اک بندہ پی ٹی I دی سپورٹ کردا سی تے اک نون لیگ دی سپورٹ کردا سی۔ دیکھو کیڈا وڈا نقصان ہو جاندا ہے کہ خاندانی جیہڑے اک دوجے دی شکل ویکھنا پسند نہیں کردے، گل وی اینی نہیں ہوندی، صرف اک سیاست دے موضوع نوں لے کے۔ حالانکہ ایہہ نظریے ایہو ہی ہوندے نیں کہ اگر تہانوں کوئی نظریہ اچھا نہیں لگدا کسے دا، تے ٹھیک ہے، تہانوں نہیں اچھا لگدا، تسی ویسے دبے لفظاں چ کہہ دیو، لیکن لڑو نہ، خدارا آپس چ نہ لڑو۔ مینوں امید ہے کہ عوام جیہڑی نا اوہ ایہناں چیزاں توں گریز کرے گی۔ سیاستداناں توں وی امید ہے کہ خدارا اس ملک دے حالات دے متعلق سوچو۔ ہن اسی کافی زیادہ قرضے تلے آ چکے، کافی زیادہ حالات ڈاؤن ہو چکے نیں۔ تے مزید اگر کسے بھرا نوں کوئی گل بری لگی ہووے تے میں معذرت کرنا۔ تے چینل نوں لائک تے سبسکرائب کرنا نہ بھلیا جے۔ اللہ حافظ، اللہ نگہبان۔